الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وطل بعد ذلك ذنين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا بطی کٹ گئی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا مكين قلوب المؤمنين الصلاة والسلام عليك يا سيدي يا أول والصلاة والسلام عليك يا آخر والصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله خطیب اہل سنت مجاہد اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا قبلہ کاری محمد ذوالفقار احمد چشتی صاحب آف شرپور شریف خطیب اہل سنت مجاہد اہل سنت استاد العلماء حضرت علامہ مولانا قبلہ کاری محمد رمضان احمد چشتی صاحب خطیب اہل سنت مجاہد اہل سنت استاد العلماء حضرت علامہ مولانا قبلہ شہزاد الحسن صاحب چشتی آف منجنا باید خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ کاری محمد امانت علی چشتی صاحب دیگر علماء کرام مہمانان گرامی میرے نہایت ہی واجب الاحترام مسلمان بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ایک نام شریف ہو لگیاں خطیب اہل سنت مجاہد اہل سنت فاضل نوجوان حضرت علامہ مولانا قبلہ علی احمد چشتی صاحب ساڑھے مدرسے آزاد استاد نے دعا ہے اللہ جل شانہ صدقہ رسول کریم صلی اللہ علیہ وسلم دا سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور علماء کرام دے جوڑے اندر صدقہ اور مومنین کل مومنین دے والدین دی بخشش فرمائے کل مسلمانہ دی بخشش فرمائے دوستو ناچی جناب دی بارگاہ دے اندر مختصر وقت دے اندر جس موضوع تھے ہم کلام ہون دا ارادہ رکھنا ماں
اس موضوع کا نام سماعت فرماؤ، قدرت اور قانون میں فرق۔ قدرت اور قانون میں فرق۔ قدرت کنوں کہندے نے، قانون کنوں کہندے نے؟ تساں تحمل نال، انتہائی انہماک دے نال، توجہ نال تساں ناچیز دی بات نو سماعت فرمانا ہے انشاءاللہ العزیز۔ اے دین حق اور اللہ دے پاک قرآن مجید فرقان حمید دے حوالے نال چند گلاں پیش کرانگا، اور میرا تے ایمان ہے اور الحمدللہ ہر مسلمان دا ایمان ہے کہ اللہ دے دین دی ہی برکتاں نال مومناں دی بخشش ہو جاندی ہے۔ تساں خلوص نال بیٹھو گے، اخلاص نال بیٹھو گے تو ضرور انشاءاللہ تواڈے ساڈے واسطے بھی کوئی خلوص اور اخلاص نال دعا فرما دے گا۔ میں زیادہ وقت نہیں لواں گا، اتنی دیر میں بتی بھی آ جائے گی۔ بتی دی وجہ نہ ساؤنڈ پریشان یعنی بندی، لیکن اساں انشاءاللہ بتی نو ویکھاں گے تو پھر وقت زیادہ لگ جانا ہے، لہذا اسی اپنی گل گفتگو نو جاری رکھنے ہیں۔ تے اس چیز دا میں جناب دی بارگاہ وچ طلبگار ہاں کہ صرف توجہ دی لوڑ ہے۔ دوستو قانون اس نو کہندے نے جیسا کرو گے ویسا بھرو گے۔ قانون دا مطلب ہے کہ اللہ جل شانہ نے دستور بنایا ہے جنت جان دا، ایمان تو بعد درجات لین دا، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، جہاد ہے، اسلام دے جتنے شعار ہیں انہاں نو اپنے تن من چ سجانا، اے جنت جان دا وسیلہ بن جاندا۔ اے قانون ہے، توجہ نہیں فرمائی۔ قدرت ہے کہ کڑیا دودھ روڑ چھڑے او بے نیاز ہے۔ سمجھ نہیں لگی دوستو؟ قانون ہے کہ جیسا کرو گے ویسا، نیکی کرو گے تو جزا نیکی، برائی کرو گے تو جزا سزا، وہ سزا ہے۔ تو دوستان گرامی اج ساڈے ممبراں تے انہاں سٹیجاں تے اسے چیز دا فرق مٹایا گیا ہے کہ قانون تے قدرت نو آپس دے اندر گڈ مڈ کر دیتا گیا کہ قانون والے نو قدرت تے معمول کر لیندے نے اور قدرت والے نو قانون تے چسپاں کر کے تے سمت دے اعمال اور عقائد دا بیڑا غرق کیتا ہے۔ ادھر دیکھو دوستو، تساں جان دے جے شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی ہے، این دے تے چلن دا حکم ہے۔ چلیا جنت لبنی ہے، شریعت مطالعہ نو چھڈیا جنت لب سکدی، لیکن تسی جان دے جے کیسے ایسے کئی واقعات نے کہ 100 قتل کرنے والا جنت ٹر گیا۔ بولو تو صحیح۔ ایک مائی صاحبہ دا کفن چوری کرنے والا وہ واقعہ میں تہاڈی بارگاہ وچ پیش کر دینا جو تہاڈا ذوق ہوے۔ ساری زندگی چوری کردیاں گزری اور اتنی کبھی چوری کہ مرن والے مسلماناں دا کفن چوری کردا سی۔ ایک اماں پاک وصال فرما گئیاں، صدقے جائیے اماں جی دے بھی جنازے چو شامل رہا، پیش رہا، قبر تک پہنچیا، نال رہا، رات ویکھ گیا، اپنا جنازے نال ویکھ گیا، رات ادھی رات اٹھدا ہے، قبر پٹ کے کفن کھچن لگدا ہے، اماں جی ہاتھ کٹ کے کھچ کے منہ تے چپیڑ ماردیاں نے، فرماؤندیاں نے شرم نہیں آوندی جنتی ہو کے جنتیاں دے کفن چوری پریشان ہویا کہ میں تو ساری زندگی انساناں والا کام کو نہیں کیتا، اماں تو کہن لئی ہے جنتی، آپ فرماندیاں نے ساڈا جنازہ پڑھیا سی۔ ہاں اماں جی تہاڈا جنازہ پڑھیا سی، فرمایا میں بھی اپنے رب کول ساری زندگی اسے چیز دا ہی سوال کردی رہی ہاں کہ سونے ربا میں سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سلام اللہ علیہا وانگو نہ کسے نو تکنا ہے نہ کسے نو تکن دینا ہے، چار دیواری پردہ طہارت وچ رہواں گی، یا اللہ انہاں فضل تو فرما دے میں مراں تے میرے جنازے پڑھن والے دی بخشش فرما دے۔ آخر اللہ نے میری دعا قبول فرمائی ہے تے تو ساڈا جنازہ پڑھے ہی تے تیرے تے رب نے فضل فرما کے تین جنتی بنا چھڑے ہے۔ اور دوستو ساری زندگی چوریاں کردیاں گزر گئی، ہاں جی سنگ نیکاں دے لگ کے جو شیر میاں محمد بخش سرکار دا اس چور دے بخت پلے اس دی بخشش ہوگی تے جنت ٹر گیا۔ ہن اے تے نہیں قانون نہیں بن جانا کہ سارے چوریاں ہی کرن، توجہ نہیں فرمائی نے۔ اللہ بخشن ہارے رب غفور و رحیم ہے تے بخشش ہو جائے گی۔ وہ 100 قتل کرنے والا بخشیا گیا، وہ بلی نو پانی پیون والی اماں بخشی گی، بنی اسرائیل دی کتے دی خدمت کرنے والا بخشیا گیا۔ چلیا
وہ قدرت ہے. قانون یہ ہوئی ہے کہ نیکی کریں گے تو جزا لبے گی, برائی کریں گے تو سزا لبے گی. ساڈے مولویاں نے اس قوم دا پٹھا انج بھایا ہے کہ انہیں آخیا چھیڑیا تینوں کچھ کرن دی لوڑ نہیں, رب غفور و رحیم ہے, نبی رحمت للعالمین نے تو بخشیا گیا ہے, جنتی ہے. کیوں آخیا حضور دی محفل چ جو آ بیٹھا ہے, توجہ نہیں فرمائی نے. ایسا ہرگز نہیں. اللہ جل شانہ نے قانون یہ ہوئی بنایا ہے کہ شریعت مطہرہ تے چل, لیکن جدو قدرت بکھاؤں ہے کسے ٹائم بے نیازی بکھاؤں ہے. بولتے صحیح برسیسا رہب ورگیاں دی ساری زندگی دی لٹا چھڑتا ہے. بولتے صحیح نا. ملنگ بن باورا جیسے دی ساری زندگی دی کمائی تباہ برباد ہو جاتی. یہ قدرت ہے. اسی طرح ہر معاملے کے اندر قانون اور قدرت کا فرق جڑا نہیں سمجھتا وہ دین مصطفیٰ نہیں سمجھ سکتا. مثال دینا جیندے آگے بولو. قانون ہے نیکاں وچوں نیک تے پیڑیاں وچوں پیڑے. بولو تو صحیح. یہ قانون ہے. میاں محمد بخش فرماندے نے, سنا دیں جے تہاڈا ذوق ہوگا. میاں محمد بخش لاجپال نے اس قانون کو انج بیان فرمایا ہے کہ نیکاں وچوں نیک تے پیڑیاں وچوں پیڑے. ہاں جی. تم دیوال او کوڑی ہوندی قانون ہے. بولو تو صحیح. ایک ہی ہے قدرت سمجھاوا. بول تو صحیح ذرا. اور جدو سونا قدرت بخاوے باپ سیدنا نوح علیہ السلام اللہ کا نبی پتر کنعان کافر ہوئے. اور بولو تو صحیح. خامد ہے حضرت سیدنا لوط علیہ السلام, یہ اللہ کے نبی ہیں. زوجہ بیوی آپ دی کافر ہے. بولو تو صحیح. باپ ابو جہل پتر اکرمہ صحابی رسول. بولو نظر دو. ہون جڑا بندہ قانون تے قدرت چ فرق نہ سمجھتی وہ تے بھونکے گا, آکھے گا لے ویکھتے صحیح. جگ نو تبلیغاں پہ کرتے ہیں, جگ نو ہدایت دے رستے پہ رکھاؤندے نے, تے پتر کافر ہے. قسم خدا دی کر کے نا اینے الفاظ بولن والا تے سوچن والا کدی مومن رہ سکدا. بے ایمان تے کافر تے جہنمی بن کے ہمیشہ دا جہنم دا حقدار بن جائے گا. جڑا سیدنا نوح علیہ السلام یا سیدنا لوط علیہ السلام سے پھونکے. بولتے صحیح نہیں. میں دل ورد کر گیا. ابو جہل سرکش کافر ہے. بولتے صحیح. پتر کون ہے؟ بولو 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 بولو. افسوس دی گل ہے جڑی میں آیا کریمہ پڑھی اتل بعد ذالک زنیم سورہ قلم شریف دے اندر 29 سپارہ جس دے وچوں میں چند آیات بینات کی تلاوت کی تھی. اللہ جل شانہ نے ولید بن مغیرہ گستاخ نبی کریم صلی اللہ علیہ وسلم کو عزیز کیتا کہ ہر بلے تکالیف دینا والا ولید بن مغیرہ اللہ تعالیٰ نے اندیاں 10 جڑیاں صفتاں سن وہ اللہ نے اپنے محبوب دی غیرت کھاندے ہویا وہ بیان فرمائیاں. جس دے وچ آخری جڑی اس دی اندر جڑی پلیتی سی وہ اللہ نے انج بیان کروائی. محبوبہ کہ اتل بعد ذالک زنیم سونیا تیرا گستاخ ہے ہی حرام دا.
قرآن کا ترجمانہ ہوگا میری دھون لا کے کتیاں نوں پا دیے جدوں دی قوم میٹھی میٹھی ہوئی ہے نا بیڑا ہی غرق ہو گیا ہے بولو تو صحیح ہو دوستو وَكُلٍّ بَعْدَ ذَلِكَ زَنِيمٌ محبوبہ تیرا گستاخ ہے حرام دا ان دی اصل وچ خطا ہے اے ولید بن مغیرہ ہی تے پتر کون ہے سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنہوں نے سیف من سیوف اللہ محمد کی زبان میں فرمایا میرا خالد اللہ کی تلواروں میں سے تلوار ہے اور شاہ علی نو مدنی فرمایا شیر خدا انہوں نے فرمایا اللہ دیا تلواراں وچوں تلوار ہے اور مسلمانہ باپ گستاخ ہے بیٹا عاشق ہے بولو تے صحیح اور پھر سمجھو باپ اللہ دا نبی نوح علیہ السلام پتر کنان کافر خامن اللہ دا نبی لوط علیہ السلام گھرالی کافرہ اب ذہن سے رکھیا جائے نبیان دیاں گھرالیاں کافرہ ہو سکتی ہیں بدکارہ نہیں ہو سکتی ہیں ذہن سے رکھی نبیان دیاں گھرالیاں تے پاکا لوکاں دیاں گھرالیاں سرکش ہو سکتی ہیں لیکن بدکارہ نال کوئی کمپرومائز نہیں بولتے صحیح ذرا دو بنا جیڑا بدکارہ آگے سیر سکے وہ سمجھی بھی آپ بھی جنمی ہے تے بڑی تے پہلے جنمی ہے خیر جیدے آگے بولو سبحان اللہ تو لوط علیہ السلام دی کہا لی کافر ہے ابو جہل ہے پتر اکرمہ صحابی ہے تو میں پوچھنا پھلا میں چھو کنڈے تے کنڈیاں میں چھو پھل پیدا کرنا ہے میرے رب دی شان افسوس دی گلے وہ ایتھے قدرت رب دی ماننے تے حضرت معاویہ بارے مورا پہندائی وہ جے باپ اللہ دا نبی ہوئے تے پتر کافر ہوئے خامد اللہ دا نبی ہوئے کارالی کافرہ ہوئے باپ ابو جہل ہوئے پتر صحابی رسول ہوئے باپ گستاخ رسول ہوئے پتر عاشق رسول ہوئے اور ظالم ایتھے قانون تے قدرت نو یہ قوم نہیں سمجھ دی تے قدرت نو مان لینا ہے تے تیرے دسن نال سمجھی بیٹھا ہے تے سار سٹی بیٹھا ہے تے حضرت معاویہ پاک نبی دا یار ہوئے تے نبی دا سالہ پاک ہوئے جنہ بھی ہمشیرہ محترمہ درویشہ توجہ سبحان اللہ باپ ابو جہل پتر صحابی رسول ہے باپ اللہ دا نبی ہے پتر کافر ہے خامد اللہ دا نبی ہے گھرالی کافر ہے بولو تو صحیح باپ گستاخ ہے بیٹا عاشق رسول ہے اور جے باپ سیدنا معاویہ دے پتر پلیت جم پہ آئے تے پلیتاں پتران دیاں گناہ باپان دیاں چولیاں ویچے یہ سٹے گا تے قسم خدا دی کر کے آنا جی میں نوح علیہ السلام تے کو بولے گا تے ایمان دا پھکا نہیں رہنا ہے میں معاویہ تے جڑا بولے گا ایمان دا بولو تو صحیح ہو دوستو آج قسم خدا دی کر کے آنا ایسے قانون اور قدرت کا فرق اس جہان نے مٹایا ہے کہ صحابہ ورگی عظیم شخصیتاں تے اس قوم دی زبان کرا دی ہوئی ہے میں آنا ہونا یورپ دے پہڑے اثرات جویں صحتاں وچ انہیں تبدیلی کی تھی ماحول دے اندر تغیرات رونما ہوئے نے یورپ دے پہڑے اثرات نال یہ شوگر ہے یہ ہیپیٹائٹس سی ہے یہ بی ہے یہ جناب جی ٹی بی ہے پتہ نہیں ہے کیڑیاں کرونا ہے فلانی ہے کرونا ایڈیاں مہلک بیماریاں یورپ دی کمینگی اور بے گندی اور پہڑی ہوا دا فیض ملے جیڑیاں ساڑھے پیو دادیاں دی بیماریاں نہیں سن وہ آئی تیرے ساڑھے ویچ نے جم دے بچے نو 8 نمبر اینک لگی بولتے صحیح نہ یار 6 سال دے بچیاں نو اینکا لگیاں نے 10 سال دے بچیاں نو شوگر لگی کھڑی قسم خدا دی کر کے آنا اس یورپ دی لانتی ہوا نے جی میں صحتہ میں تبدیلیاں کیتیاں نے ماحول میں تبدیلیاں کیتیاں نے کدی پیو دادے ساڑھے سن ہاں جی سونی پگ داڑھی چادر تھلے بننی ہے انج لگتا جی میں کوئی شیر خدا پہ آتا ہے وہ جیڑے بابے پگاں تے داڑیاں چ لگ نظر آؤندے سن جو داڑھی تے نال مچھ بھی منی بیٹھے نے کٹھنیاں تے پینٹاں پا کے او جس قوم دیاں بیبیاں
جنت دیا حوراں وانگو نہیں سن لب دیاں آج قسم خدا دی یورپ دے پیڑے اثرات نے یہ فیض دیتا ہے وہ ٹائٹس میں چاہ گئیاں نے جینا میں چاہ گئیاں نے لنگارے لہنگے تے گراریاں میں چاہ گئیاں نے ساڑیاں میں چاہ گئیاں نے ترقی یافتہ کہیں دے انہوں نے کہ جنی عورت ننگی کر کے لے آوے شادی بیاہ دے اندر فنکشن دے اندر آندھنے بلے بھائی بلے بندہ ترقی پا گیا ہے قسم خدا دی کدی جنت دی حوراں وانگو تھی مسلمان دی لب دی نہیں سی آج اس یورپ دے پہڑے ماحول نے اس سے حیانو ایسا پیش کیتا ہے کہ قوم تانے دندی ہے لے پینڈو جائے انہوں کی پتا کہ دنیا نال کی میں چلن ہے بولتے صحیح نا وہ منڈے ساڑھے ماحول کران دے ساڑھے انج بن گئے قسم خدا دی کر کے آنا ویکھنے تی انج لگتا جی میں کسے یورپ دے کار سوسائٹی چ بڑھ آئے ہیں قسم خدا دی کر کے آنا تینو ٹی وی ایڈے لبن گے تینو میز میک اپ دے سازو سامان لبن گے تینو شو کیس لبن گے لیکن اس گھر وچ اللہ دے قرآن دی ریل نظر نہیں آؤندی قسم خدا دی کر کے آنا اس گھر وچ مسلمان دی بیٹی دی تلاوت نہیں سنیندی اس گھر وچ مسلمان دے بچے نو ویکھیے تے سمجھ نہیں لگدی کہ مسلمان دا یا کسی اور دا ہے توجہ نہیں فرمائی نے ایسا نقش و نگار اے یورپ دی بد تہذیب گندی تہذیب دا اثر جی میں ساڑیاں صحتاں وچ آیا ہے جی میں ساڑے محلہ وچ آیا ہے اور سونے ہاں یہ میں ساڑھے عقائد و نظریات وچ بھی آیا ہے ساڑھے عقائد و نظریات انج بدلے سید اکبر الہ آبادی اللہ اکبر سنا دیا سید اکبر الہ آبادی سید زادہ آج تو 100 سال پہلے جدو نہ ویکھے اس ماحول دے تبدیلیاں دے اثر تو نہ فرمایا سنوئے میں محمد دا خون علی دا پتر پہلے دا چلیا عقائد پر قیامت آئے گی ترمیم ملت سے عقائد پر قیامت آئے گی ترمیم ملت سے نیا کعبہ بنے گا مغربی پتر صنم ہوں گے آپ فرمایا سی بھی نہیں بیاں جمیں نمی دنیا تے نمیں لوگ بن رہنے نا فرمایا اینا دے عقائد انج بدل جانے نے کہ اینا خانہ کعبہ بند کرنے روزہ رسول بند کرنے اینا جیڑے اپنے حرامین شریفین مبارک جگانے اونا تو ہاتھ دھو کے تے جمیں یورپ نے آکھنے اس قوم نے اومیں چلنے قسم خدا دی واہ سونا سیدہ جیڑی 100 سال پہلا گل کر گیا سے آسا ایتھے ہون ویکھ لئیے کیویں تھکے تو نہیں بیٹھے ذوق نال بیٹھے ہو تو اڈنا چوکھا گرمی چ میں ملوث ہاں اور مبتلا ہاں لیکن انشاءاللہ العزیز تسی گلاں سماعت فرماؤ گے دل چو حسد کینہ بغض یعنی یہ میں اگر انج کہن دے تو پھر انج عرض کراں کہ جتنی دیر بہن ہے یہ دنیا دے بت کٹ کے بہ انشاءاللہ العزیز یہ مولوی والا بت پیر والا بت عقائد و نظریات والا بت کٹ کے بہو چشتی دی گل سنیں گا جب چانن نہ لے کے جاویں تو پھر جنہیں کو بولو سبحان اللہ تو دوستو او تسا ویکھے ہے خانہ کعبہ بند ہویا بیماری دے نام تے یورپ والو آئی یورپ ہی سمجھایا کہ اندی احتیاطی تدابیر کی نے عالمی ادارہ صحت آکھیا او مسلمانوں خانہ کعبہ بند کر لو خانہ کعبہ بند ہویا 3 سال تو حج تو محروم رہے ہو یہ میرا دوستا روزہ رسول بھی بند ہویا خانہ کعبہ وچو قرآن مجید مسجد نبوی شریف وچو قرآن مجید اس نظریے نال چک لے کہ مسلمانوں اگر قرآن تو آڈا ہاتھ مس ہو گیا تے تسی مر جانے بیماری کی مبتلا ہو جانے لہذا قرآن بھی چکے گئے داتا حضور بھی بند جیڑا مولا علی دا عاشق سی توجہ نہیں فرمائی انہوں بھی دسیا گیا علی دے کول جائیں گا تے مر جائیں گا مولا علی دا بوا بھی بند جیڑا حسن و حسین دا عاشق سی انہوں کہ حسن و حسین بھی تو انہوں نہیں بچا سکتے لہذا حسن و حسین دا روزہ بھی بند بابے فرید دا روزہ بند میاں شیر ربانی دا دربار بند حتیٰ کہ ہر او خیر دی جگہ بند کر دیتی گئی مسلمانہ واسطے اور مسلمانہ قبول کیتی بولتے صحیح
پھر انہیں ایک بک ماری کی او مسلمانوں اساں تواڈے ہمدرد ہاں اساں تواڈے دوست ہاں لہذا ہن تانوں احتیاطی تدابیر دینے ہاں کی کرنا جے اے تسی ماسک لا لو تسی محفوظ جے صابن دی ٹکی نال ہر 20 سینکٹاں تک سینکاں کی گاندے نے وہ سینکڑ تک تسی ہاتھ دھوو تسی محفوظ جے 6 فٹ تے کھلو جو تسی محفوظ جے خدا کو غیر محفوظ حضور صلی اللہ علیہ وسلم کو غیر محفوظ اللہ دے قرآن تو غیر محفوظ بابے فرید کو غیر محفوظ داتا حضور کو غیر محفوظ میاں شیر ربانی کو غیر محفوظ اصحابہ کو غیر محفوظ اہل بیت کو غیر محفوظ اوے ہور بھی ایماناں دے سنگ ہوندے نے بولتے صحیح ہو مسلماناں یہ مطلب یہ ہویا اس قوم نو نہ مدنی نال پیار ہے نہ خدا نال پیار ہے نہ اہل بیت نال پیار ہے نہ صحابہ نال پیار ہے نہ جویں اللہ نے دسیا کہ انہاں بارے عقیدہ کی رکھنا ہے سبحان اللہ چلیا جگ تینوں ٹھکرا سکدا ہی محمد عربی دے بوبے تو کوئی مومن ٹھکراوندا کوئی مومن بغیر خیر تو آوندا افسوس دی گل ہے وہ جس قوم نو یہ نظریہ دتا گیا ہن تو اپنے ایمان نہ دس اس یورپ دے پیڑے اثرات ہوئے نے کہ اساں خدا رسول قرآن تو ہاتھ دھو بیٹھے تے چلیا اونیاں محنتاں تے کوششاں نے کہ جدو مدنی دے پہلے یاراں دا ہی منکر بن سے مدنی دی آل دا ہی منکر بن سے تے دین تینوں بڑے ماں لبنے شریعت تینوں بڑے ماں لبنی جنت تینوں کتھوں لبے گی سرگودے والی اللہ علی نہیں لب سکتی بول تے سیدنا اور میں ایک اپنے دوستاں واسطے ناچیز دا خصوصی پیغام ہے جے تو جناب سماعت فرماؤ سے اور ایک گل سمجھ لئی ایک ہے قانون ایک ہے قدرت توجہ نہیں فرمائی نے بھئی کسے بندے نو راہ جاندیاں پائیا سونا لب جائے تے ہونے قانون نہیں بن جانا چیدہ آکے چیدہ ادھر ہی جاویں ایتھے بڑا سونا لب دائی تے کسے سیانے آکھنا کملیا تیرے مقدرہ ایسی ہر بندے دے مقدرہ چاہتے نہیں یہ دستور نہیں قانون نہیں یہ کام کرے گا تے سونے لبن کے بول تے صحیح یہ قانون ہے قدرت ہے جڑی تو سن بیٹھے ہیں قسم خدا دی کر کے آنا تاں کر کے آج ایک قوم بلا دریغ یزید پلید دا سارا لے کے سیدنا معاویہ پاک تے جو پھر انہاں دے منہ وچ آوندا ہے بلکہ پھر ایتھوں پھر انہاں ٹردے نے ایتھے تک نہیں رہندے ٹرن کیوں نہ ساڈے امامہ فرمایا ساڈا معاویہ اہل بیت تے صحابہ دا پردہ ہے پردہ فرمایا داتا حضور فرمایا ہے غوث پاک میرا فرمایا ہے امام اعظم ابو حنیفہ فرمایا ہے امام شافعی فرمایا ہے امام مالک فرمایا ہے قسم خدا دی کر کے آنا میں نو کہن دے امام زین العابدین فرمایا ہے فرمایا معاویہ صحابہ اور اہل بیت دا پردہ نے پردہ جیڑا انہوں پھاڑن دی کوشش کرے گا وہ شاہ علی تے سیدنا صدیق اکبر تک جائے گا کیوں نہ ہومن ایدر ویخ محمد عربی دے سالے پاک نے سیدہ ام حبیبہ پاک آپ کی پہنم ممشیرہ محترمہ نے تے مدنی دی کار آلیاں نے کاتب وحی نے آج جیڑا قرآن حسن حسین پڑھے ہے جیڑا قرآن امام زین العابدین پڑھے ہے جیڑا قرآن حضرت جعفر تیار پڑھے ہے جیڑا قرآن حضرت عبداللہ ابن جعفر تیار پڑھے ہے قسم خدا دی میں نو کہن دے جیڑا قرآن صحابہ دی اولادہ اور اہل بیت دی اولادہ پڑھے ہے اے قرآن لکھن والا سیدنا معاویہ رضی اللہ تعالی بولتے صحیح میں نا جس معاویہ نال مولا علی دا پتر صلح کرے بولتے صحیح امام حسن پاک کیتی صلح کے لیے بخاری ہے اور اس صلح دی بشارت محمد عربی دے گئے سن فرمایا میرا پتر سردار ہے دو مسلمانہ جو صلح کرا سی بولتے صحیح نظر دا اٹھا میں پوچھنا پتر نو بڑی غیرت دے باپ دی یا آج دے پکھر دے میراسی نو غیرت دے بولتے صحیح میں تو سمجھ نہیں ہوندی نہ عشق شاہ علی نال کیے جتنا چکلا ہے وہ علی دے کھاتے وچ جتنی متے دی اولاد ہے وہ شاہ علی دے کھاتے وچ اب پوری دنیا جتنا چکلے دے پرمٹ لب دے کنا لب دے بول معاذ اللہ مولا علی چکلے آنا دا وارث ہے چلیا
شالیوں پاک کی قسم خدا دی کر کے آنا جیڑے فرما دے نے وہ شراب دا قطرہ خوج ڈگے خوب مٹی نال بھر جائے مٹی اتے کھا جمے کھا مجھ کھائے مجھ دودھ دے وے علی اس مجھ دے دودھ دا قطرہ دیا یہ ڈا پاک ہوئے مسلمانوں یار اپنے دل تو گواہی تے لینا یار وہ چکلے والے حسن حسین دے وارث نے بولتے صحیح ہو تیاں دیاں کمائیاں کھان والے مولا علی دے عاشق نے یا بابا فرید یا کہ داتا حضور نے ساڈا باہو لاجپال بولیا جدرا ذوق ہوئے سناواں باہو سلطان فرماوندا ہے عاشق سوئی حقیقی جیڑا قتل معشوق دے منے عشق نہ چھوڑے اے یارا مکھ نہ موڑے پیاسے تلواروں کھنے جت ول وکھے یارا راز مہیدہ او لگے اسے بننے سچا عشقی حسین علی دا دے راز نہ بننے جیندے کو بولو سبحان اللہ باؤ فرماندے نے عاشق حقیقی ہوئے جڑا یار دے پیچھے چلے تے یار دا کرانا ہے سیدہ کو پوچھیا گیا سیدہ طیبہ طاہرہ تو پوچھیا گیا اما جی اے دسو عورت ایسا عمل کیڑا ہے جڑا اللہ نو سب تو زیادہ پسند ہے کیڑا ایسا عمل عورت دا جڑا رب نو سب تو زیادہ پسند ہے اما فرماندی نے جاؤ میرے ابا حضور نو عرض کرو یا رسول اللہ عورت دا سونا عمل جڑا رب نو پسند ہے نہ غیر مردان او ویکھے نہ غیر مرد اونوں ویکھے کوئی کمال نہیں دسی روزہ نہیں دسیا حج نہیں دسیا زکات نہیں دسیا نفل نہیں دسے اماں پاک عرض کیتی اے میرے محمد عربی میرے ابا حضور جیڑا رب نو عمل پسند ہے عورت دی غیرت تے حیا اے تے حسین دا گھر ہے حسین دی اماں پاک دا کردار ہے بولتے صحیح گھرانا ایڈا پاک ایڈا غیرت والا جو سورج گھر وچ آ جاوے اماں پاک دی لٹ مبارک تے ننگی پہ سورج دی روشنی آ جاوے سورج اوتھے بے نور ہو جاوے تے جنہ بارے ساڈے امام پکھر دے نہیں چنگ والے نہیں بولتے صحیح سرگودے والے نہیں عبداللہ ابن سبا یہودی تے ایران دے ٹکڑے کھان والے امام نہیں اعلیٰ حضرت فاضل بریلوی دے چھوٹے بھرا فرمانے نے بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں بے اجازت جن کے گھر میں او جبرائیل آتے نہیں او قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت سنو براوا سونا او تو آوازاں تے دین لے آئی آوازاں تے قرآن و حدیث تو دین لے او تاریخ تو دین لے قسم خدا دی فرمایا اہل بیت دا کرانا ہوئے جنہ دے فرشتے بوے کھڑکا کے ہوندے نے وہ بولتے صحیح ہون پاک ایڈا وہ کرانا
تے منن والا ایڈا پلید کہ دوویں ضداں رل کیویں گئیاں بہو فرماندے نے عاشق سچا ہوئے جڑا معشوق دے پیچھے چلے معشوق دیاں اداواں بناوے بولتے صحیح تے او حسن و حسین تے اہل بیت دے پیچھے جے چلن والے نظر آوندے نے او تے میاں شیر ربانی ورگے ہوندے نے بابے فرید ورگے ہوندے نے خواجہ اجمیری ورگے ہوندے نے بلے شاہ قصوری ورگے ہوندے نے بولتے صحیح ٹکسالی دے چکلے تے کنجر میرے بابے فرمانا مولا علی مشکل کشا دے حصے وچ قسم خدا دی بدترین گستاخی ہے بدترین گستاخی اہل بیت دی انہاں کنجراں نوں پتہ سی اساں جڑے مقالے ملنے نے جڑیاں بغیرتیاں کرنیاں نے انہاں دا ضمیر اندروں انہاں نوں جھنجھوڑدا سی آخر کلمہ تے پڑھی بیٹھے سن نہ بول انہاں کہ ہن کریے کی انہاں کہ اہل بیت دی محبت دا دعویٰ چا کرو بولتے صحیح حسن حسین دی محبت دا دعویٰ چا کرو اتو جڑے ذاکر سن انہاں کہ 10 محرم حسین دے غم وچ اتھرو بگا تینوں کسے شاید دی لوڑ نہیں رب جانے تے حسین جانے میں کہا کنجرہ حسین 72 دے کے اپنے یار نو پر راضی کر دینے کنجرہ تو سونے تو منہ نہیں قربان کرنا تے رب جانے تے حسین جانے بولتے صحیح ہو دوستا بڑے بڑے پیر بڑے بڑے مولوی جڑے ایران تے ایجنسیاں دا زور ہے اس ویلے سنیت مکاؤ رافضیت پھیلاؤ سیدنا صدیق اکبر نو آکھو غاصب معاذ اللہ فاروق اعظم نو آکھو غاصب اہل بیت دا حصہ کھا گئے معاویہ پاک کون نے 22 لاکھ مربع میل تے حکومت حضرت فاروق اعظم پر چاہیے اور 65 لاکھ مربع میل تے حکومت سیدنا معاویہ پر چاہیے یہودی نو چھتر نہیں سن بول دے یہودی نو کافر نو چھتر نہیں سن بول دے معاویہ دے انہیں آکھیا انہاں دے منہ انہاں نو گالاں کڈاؤ اے بھی تے حضور دا رشتہ دار تے آل ہے بولتے صحیح ہوئے اور حضرت معاویہ پاک دی گھر والی امام علی مقام حسین پاک دی گھر والی دی قریبی رشتہ دار ہے ایک چونگاں دا پیر ہے معاذ اللہ آندا ہے معاویہ پاک دی گھر والی حسین سی حسین ہی رہی حسین ہی مری اے ساڈے علاقے جو بڑا بڑا پیر ہے توجہ نہیں فرمائی جڑا شیعہ دے روپ وچ خنزیر ہے اور معاویہ دی گھر والی حسین سی تے حسین ہی رہی ہے اور میں کہ ظالماں بابا فرید اپنے گھر وابن نہیں رکھدا وہ داتا حضور اپنے گھر کوئی بد مذہب نہیں رکھدا بے پردہ نہیں رکھدا نبی دا یار تے چوڑی رکھ بیٹھا او کتیا کی بن گئی کھا بیٹھے مالو بولتے صحیح ہو براوا خدا دی کر کے آنا قرآن مجید فرقان حمید دے مبارک الفاظ میں رب فرماندا ہے اساں پھلاں وچوں کنڈے تے کنڈیاں وچوں پھلے پیدا کر لینے ہیں اے ساڈی قصید وکھائیے اپنی بے نیازیاں دی شاناں تینج ہو جاندا ہے ادھر دیکھو دوستو او یہودی دی بغیرتی اور بے حیائی اور سنو اگلی گل جڑی ہن جڑے خدشات میں توڑے صاحب تے نہیں کر سکتا میں تے اپنا جو دین اپنا منصب ہے میں تے صرف وہ ادا کر رہا میں توڑے دل صاف نہیں کر سکتا دل میرا رب صاف کرے گا بولو میں صرف بیان کر سکنا اور الحمدللہ جڑا بیان کران گے ان دا کوئی توڑ نہیں کر سکتا بولو دوکنا سبحان اللہ ان خدشات نے کی جی پھر ویکھو اہل بیت یعنی شاہ علی مشکل کشا نال معاویہ پاک ٹکر کیوں لئی بولتے صحیح نہ اور میں اس گل تے تینوں قرآن پیش کرنا ہی سبحان اللہ قرآن مجید تے عمل نہ کر ایمان نہ رکھے گا ان دا کوئی ایمان نہیں بے شک میں تینوں صحابہ تے اہل بیت دے دل جیڑے اللہ نے بنائے نے اور انہاں دے جو ذہن بنائے نے وہ قرآن بیان کردا سنا دیاں محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم بے شک سبحان اللہ اللہ فرماتا ہے اپنے محبوب دی رسالت دا اعلان خود رب کر رہا ہے قرآن مجید دے بے شک سبحان اللہ کہ محمد میرا رسول ہے بولو تو صحیح درد تے فرمایا جیڑے اون دے نال دے نے جیڑے اون دے نال دے نے
جیڑے اندے اصحاب نے وہ کنجدے نے نشے قطعی فرمایا او مومنا واسطے کھنڈ کھیر نے شدہ والکفار تے کافراں واسطے سخت نے یہ جیڑیاں گھر دیاں معاملے نے سب تو پہلا میں تینوں ایک عرض کر دیا جے رب نے دل سدھا دیتا ہے تے ضرور دس دینا بولو دادا حضرت معاویہ پاک تے شاہ علی دی ان بن جیڑی گلت ہوئی ہے وہ گل تین دس دینا بنیادی وہ کی سی سیدنا عثمان غنی سرکار دا قتل 25 دن پیاسا رکھ کے امام نو شہید کیتا گیا حضرت عثمان غنی ذوالنورین جنہ دے گھر وچ محمد دیاں 2 بیٹیاں سبحان اللہ ایک ہوئے تے شیر خدا ہے تے جنہاں نو مدنی فرماؤن اے عثمان تو ایڈا حیال ہے میریاں 100 بھی دیاں بارو باری تیرے نکاح بول تے صحیح اے بدبخت قوم عثمان نو بھی پونک دی بڑے مطالعے مذہب دا خیر ادھر ویکھی دوستو سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے حضرت معاویہ سیدنا عثمان غنی دے چاچے دے پتر پرہا سن سبحان اللہ آپ نے شاہ علی نو عرض کیتی حضور حکومت تہاڈی اے قاتل ایتھے نے بلوائی انہاں نو پھڑو قصاص دیو مولا علی چونکہ علم چ وڈے سن سبحان اللہ بول تے صحیح نظر مولا علی مشکل کشا چونکہ علم چ وڈے سن آپ نے فرمایا اے معاویہ حالات سدھے ہو لین دیو ضرور دیاں گے سزا یہ تو نہیں ہو سکتا کہ دماد مصطفیٰ دی محبت علی دے دل چ نہ ہو لیکن وہ بھی حق پر تھے اس معنی میں کیویں کہ وہ چاچے دے پتر پرانے تے وارث قتل دی دیت منگ سکدا قصاص منگ سکدا بولو تو صحیح ایتھوں ان بن ہوئی شاہ علی فرمایا کہ تسی گورنری تو معزول ہوو فرمایا اسی ہو جاؤں گے پہلے سزا دیو بولتے صحیح نظر دا اینی کو گل بنی اللہ دے فضل و کرم نال جدوں آپس او جدوں کٹھے ہوئے سن چنگے جمل یا سفین دے اندر تے او جڑے تیر اندازی ہوئی تے تلوار بازی ہوئی او کنا کیتی سی ادھر ویکھ ادھر بھی ستے پے نے ادھر بھی ستے پے نے پچھوں جڑے سن عبداللہ ابن سبا یہودی دے کتے جڑے ہر ویلے مسلماناں تے فرقے پاوندے نے تو نہیں سمجھنا ہے وہ ہر ویلے تیرے ساڈے وچ موجود ہے صلح ہون لگی سی کی کیتا ستیاں اٹھ کے انہاں پرلے پاسے تیر اندازی شروع کرتی تیر بازی شروع کر دیتی شاہ علی دی فوج سمجھیا کہ معاویہ دی فوج نے حملہ کر چھڈیا معاویہ دی فوج سمجھیا شاہ علی دی فوج نے وہ ستیاں بغڑت مچ گئی لیکن میں چیلنج نال کہنا کسے صحابی تے تلوار نہیں اٹھی کسے صحابی تے تلوار اٹھی ہوئے تو جنگ جمل سفین پھرول مار تاریخ دیا کتاباں کھنگال مار اگر ثابت کر دے میں تاؤں لا کے کتے اڑپا دے اولادا سن صحابہ دی آلے بیت یا جڑے منافقین سن انہوں نے وہ جناب اگر کوئی ہویا بھی ہے تو اچانک حادثہ ہے توجہ نہیں فرمائی کی ہویا جدو ادھر بھی شہید ہو گئے ادھر بھی شہید ہو گئے میرے سامنے قرآن ہے پکی لوہے توڑ روایت اگر اندہ کو چیلنج کر دے میں مجرم شاہ علی آئے دونوں پاسوں آپ فرماؤں دے نے قتل کرن آلے قتل ہون آلے دونوں پاسا دے مخدوم فرمایا جنتی نے اگر نہ ہوئے کیوں جنہ دے دلان دیا گوائیاں رب دے وے کہ اے آپن سے مہربان نے اوے حادثہ جنہوں کہیں نے پول پلیکھا تے ہو جاوے انہاں دلہ وچ ذاتی انات تے بغض ایک واسطے اچھی نیوی او سجنا کولو او سیوارا ہو جاندی او ذاتی ویری کماؤں دے نائی او سچی پریت جنا دی اوتھے ذاتی بغض تے اناد ادھر ویکھو دوستو اے سی والا بندہ تے وہ ضرور باہر دی ہوا لے لوے تے جے کوئی درختاں تھلے بہن والے تے پھر بیٹھو کوئی مسئلہ نہیں بولو سبحان اللہ بولو سبحان اللہ بالکل انشاءاللہ ان قریب اختتام نو گل جاری بتی بھی تانوں آ گئی تے بہا لے لو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق اہل سنت قیادت کو غیرت مفتی محمد فضل احمد چشتی
صرف اینی گل اپنے دل دی تختی تے لے جا اور ان دا جواب فون تے نہیں لکھ کے کسی دے ہاتھ کلا دیں کہ کیا مولا علی تے حسن حسین دے وارث چکلے والے نے بس چنگڑ میں بولتے سے عزتاں دیا کمائیاں کھان والے مولا علی دے حصے غوث پاک دے حصے تے بابا فرید ہوئے اپنا سیدنا صدیق اکبر دے حصے تے بابا فرید ہوئے خواجہ جمیری ہوئے اور بولا مسلمانہ تے شاہ علی دے حصے اے چکلے والے اے مٹی ہوئی رکھی خدا کا نام قسم خدا بھی کر کے نا جنہیں شاہ علی غیرت مند ہے علی کا ماننے والا بھی غیرت مند ہو سکتا ہے کسی بھی غیرت سے شاہ علی کا تعلق ہو سکتا ہے بآ گل نہیں اسے گل نو بنا لیا دلیل نہ چیز دے پورے موجودی کہ مولا علی دے حصے وچ ایک جڑا نو بھی چل دی ننگے پیر چاٹا لا کے کالا جوڑا تے چٹا جسم تے جھنڈا پھڑ کے علی دا تے ٹردی پئی پیدل تے آ رہی ہے بی بی پاک دامنا تے بی بی پاک دامنا بارے اے آ کہ بیبیاں نے اپنی عزت غیرت اللہ دی بارگاہ جب کیتی کہ سونیا دشمن دا ہاتھ نہیں ساڈے کپڑے نو بولتے سے نہ لگے بیبیاں ایڈیاں حیاں کہ غیر دا اکھ تے ہاتھ اپنے جسم تے کپڑے نو لگنا گوارا نہ کرن کہ اللہ نہ دی قدر بھی پاؤ زمین بیبیوں کی عزت غیرت محفوظ فرماؤ تو منن والیاں کوئی چنگو پہ چل دی ہے کوئی شرق پوروں پہ چل دی ہے کوئی شہر پوروں پہ چل دی کوئی کتوں پہ چل دی ہے تو پٹ مار کے تو اپنے چاٹے لا کے تو جناب جی یہ چلی سوا منا کے تو صبح پھر رات ہو کے چکلے پہ بہ جانا تو چکلے کے جننے کنجر میں یہ نور جہان سمیت اداکار یہ سارے دلے شان کمینے کتے سارے اینکر پرسن یہ سارے جڑے ٹک ٹوکر میں یہ سارے حسین کے مامالی کے حصے میں لے آؤ وہ کسے دلے دا کام نہیں کسے غیر کمان دا نہیں اسے خدا بھی کر کے آنا وہ چٹا پاک کرانا قسم خدا بھی کر کے آنا منن والا بھی بابے فرید ورگا پاک ہوگا کوئی بلا ہو سکتا بولو تو صحیح ہو میرے اوپر آؤ اے سوال میں بار بار پوچھ رہا ہوں میرا خاندان بیٹھا ہے میرا خون بیٹھا ہے میرا تہاڈا جنم جانا اگر مینوں قبول ہوئے تو پھر میں لعنتی ہوں میں پھر مومن نہیں میں پھر تہاڈا دوست نہیں پھر میں تہاڈا دشمن ہاں تسی جنم جاؤ تو میں تہاڈو سلام کراں تہاڈا فروٹ لیاندا کھاواں تہاڈی خدمت کبیتی میں قبول کراں پھر میں بغیرت ہاں تہاڈا دشمن ہاں تے سجا ہمیشہ دوستیاں کردے ہوندے دشمنیاں نہیں کردے ہوندے میرا پھر سوال لے جا جی دے آگے بول یہ سوال ہے بار بار تکرار ہے میں نے کوئی دلیل دین دی لوڑ نہیں میں نے کوئی قرآن حدیث پڑھن دی لوڑ نہیں صرف ہونی گل لیا کہ علی دے حصے وچ کہ میں نے رکھی حسن حسین دے حصے وچ کیا تینوں مسجد دے متھیاں تے حسن حسین لکھی چھا پسند نہ آیا الحسن والحسین سید شباب اہل الجنہ کیا اے تینوں قبول نہ ہوا باب فرید و دربار کے پنجتن پاک نام لکھو تینوں قبول نہ ہو جو تو چکلیاں دے لائق لکھ کے خوش ہوا کہ پنجا چڑھا کے جا میرا چیلنج ہے اے پنجا امام زین العابدین دے کوٹھے پہ رکھا میری دھان آ گئی اے پنجا عبداللہ ابن جعفر دے کوٹھے پہ رکھا میری دھان آ گئی اے پنجا غوث پاک حسین کا پتر غوث پاک دے کوٹھے پہ رکھا میری دھان لا گئی اے پنجا میاں شیر ربانی دے کوٹھے پہ رکھا وہ کسی سید پہ رکھا کسی غیر سید پہ رکھا جے نہیں رکھا سکنے کہ یہ پنجا ایران اللہ چھوڑی کسی نبی دے غلام ہو حسین کا گھرانہ غیرت کا خزانہ
حسنین کا گھرانہ غیرت کا ہے خزانہ، حسنین کا گھرانہ غیرت کا ہے خزانہ، حسنین کا گھرانہ پردے کون کے گھر سے، پردے کون کے گھر سے رہتا ہے دوستانہ، حسنین کا گھرانہ غیرت کا ہے خزانہ، او بلد سی حسنین کا گھرانہ غیرت کا ہے خزانہ، پردے کون کے گھر سے رہتا ہے دوستانہ، حسنین کا گھرانہ۔ اور سن تین مقدی مقامہ جے پردہ بابے فرید کا رائے تے حسین با صدقہ، او جے کسے دے گھر بھی غیرت دیکھے گا ان دا کچھ ذاتی کمال نہیں، چادرے تے عید صدقہ سب کو جائے تو جیوے تیرا نظریہ ہے۔ پردے لے گئے بیبیاں باقاں ماذ اللہ میں سڑ گئے، شمرہ تھپڑ مارے خیمے سوار چھڑے، بیبیاں باقاں بے آبر ہو گئیاں، بے پرد ہو گئیاں، ان روحیاں نہ بچھڑ نویر کسے دے نہ ہون میمانیاں بھوڑا، جس بہن دویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ تو سجن اے بیان کرنا والا اے سجن ہوتا ہے کہ معاذ اللہ بیبیاں دے پردے لے گئے، بیبیاں نو معاذ اللہ تھپڑ مارے گئے، بیبیاں نو سنگل پا کے ویڈیو بھی بنیاں پھر دیاں نے، وہاں جی شمر تے یزیدی فوج بنی، تو بیبیاں پاکاں نو سنگل پا کے بیبیاں کو انج ڈگ دیاں نے، کوئی انڈ ڈگ دیاں نے۔ تو سجن حسین دے گھر دا حال ہے پہ بیان کرنے کہ انہاں نو انج ہوا، تو سجن اور میں پوچھا او تھی انج ہوئی نہیں، اگر من لویں تو میں پوچھا انج دے کام تیرے میرے گھر نال ہو جائے، آپ دی دوستی چھپاویں گا یا ہر سال سپیکر تے ساؤنڈ لا کے تے جگ سجا کے تے پروگرام پکا کے تے سید خود میزبانی پہ کر دے ہوندے نے، آننے چرسیا ذاکرہ او پنڈی ذاکرہ او نشئی ذاکرہ دس رہے سے جگ میری سپرہ نال کی ہویا سی، میری زینب نال کی ہویا سی، میری بہناں نال کی ہویا سی، اے افسوس کی گل ہے کہ اے آنے پہ کہ سجنہ دا کام ہے تو پھر دشمن تے ہو۔ اے چلے سادے امامہ فرمایا تیری جان جن کے گھر میں سجن ہونے یا سجن اشتہ اشاروں میں بولتے سنو۔ اچھا اشاروں والا سجن کہ میں نا اللہ کرے انج دے اشالن والے دی ماں بہن نال بھی انج ہی ہوئے، اسی مفتی تقریراں کران گے، ذاکر دی بہن نال انج ہویا، ذاکر دی ماں نال انج ہویا، آل بیت عاشق فلانے چکلے دے کنجر نال انج ہویا، انج لٹی گئی، انج پھاس گئی، انج ناس گئی، انج لیا دے اپنی گلاں چھپاونے لکھونے آنا کڈنا کی گئی، او میں مارا بندہ ڈھونڈنے تو چھوڑنا ہے، او چھوڑا جو اس طرح چھالنے والا سجر نہیں، تو میں پوچھ رہا ہوں میرا حسین لاغار سے شالی لاغار سے او جنہ ہر سارے شامنا ہے، ہر کتے کبیرے نو بھاگ بیبیاں پاکاں دیا انسان شاہنا ہے، حسین لجبان دے گھرانے دیا دوستیاں کرنا ہے، آخر جی حمید دے دربار سورہ بی بی زینب بی بی ماذ اللہ تقریر کی تھی دھواندار یزید دے دربار او لانتیاں او گلہ اپنی بڑی دیا تقریرہ ثابت کرنے واسے، اپنی جانتیاں ناتی ثابت کرنے واسے، اپنی عورت میں سبھی ثابت کرنے واسے، اپنی کشتی
میرا جسم میری مرضیاں اندریاں کندریاں ثابت کرنے واسطے تو حسین کو جھکن ہاتھ کر آئی میرے پاک حسین کو جھکنا اور مبارک بیبیاں یزید کی فوج کے سامنے بے آبرو کر کے پیش کرنا ہے اور تو بلّہ ہو سکتا میرے حسین کا گھرانہ انجدار نہیں قسم خدا دی کر گرانا او تیرا خریاں او حسین تو ایک لاکھ بھی حسین دا سلام محمد دی دین تو فرمی آئی درویگ یا علی زندہ باد زندہ باد توجہ ہے نا دوستو او خدا دا نانے اپنیاں کمینیگیاں ثابت کرنے واسطے اہل بیت تے صحابہ دیاں تیاں بارے اے لفظ نہ بولو ادھر دیکھو ساڈے بزرگاں نے 15 سالہ تحقیق کا فرما کے ایک مسئلہ رکھیا میں تہاڈی بارگاہ وچ رکھن لگا ضرور قبول کریا جے بولو اپنا ادھر دیکھو اے بیان کر دینے یزید دے منہ تے توا ملن واسطے بھی تاکہ یزید نو لوکی کافر تے کتا تے کمینہ تے پتہ نہیں کی کو جاکھن پہ آکھو توجہ نہیں فرمائی سانو یزید نہ کوئی غرض نہیں اب بول تو صحیح سانو یزید دے منہ تو کوئی امید نہیں ایسا حسین دے درد کتا تو امید رکھنے بول تو صحیح رہو بنا اے میرا مسئلہ سمجھ لے کئی کہیں دے یزید دی حمایت سانو یزید دے منہ تو کوئی امید نہیں لیکن حسین دے درد کتنے تو سانو آس ہے بول کے صحیح نہ لے جاؤ اپنا یزید دے بوتھے تے توا پھیر دیا آخر جی یزید نے 1000 مدینے دیاں تیاں نال بدکاری کی تھی مدینے شریف دیاں تیاں نال بدکاری کی تھی تے مسجد نبوی شریف چ گھوڑے بننے تے منبر مصطفیٰ تے لدہ ہونا پیشاب ہوئے 3 دن اذان بند رہی توجہ ساڈے بزرگاں فرمایا یہ روایت غلط ہے اندر راوی شیعہ کوئی مسلمان نہیں پھر آپ نے فرمایا چھڑو روایت بھی چھڑو ساریاں گلاں چھڑو میں عقلی دلیل دینا تو دے کے گل مکا دینا سبحان اللہ ادھر دیکھو دوستو عقلی دلیل کہیں گے کی نے بیبیاں پاکاں نال 1000 دشیزہ پارساں نال یزید دی فوج نے بدکاری کی تھی باز اللہ پیو بھی کول پرا بھی کول اہل بیت بھی وچ صحابہ بھی وچ مدینے دے آلے دوالے یا اہل بیت نے یا صحابہ نے توجہ نہیں فرمائی تجھی قوم نہیں رہتی بولتے صحیح ہو پراوا اچھا میں کہا معاذ اللہ تو ایڈی وڈی سٹ تے ایڈی وڈی بکواس کر گیا تینوں اندازہ نہیں میں کہا اے دس ایڈے پاک دور جس پاک صحابہ تے اہل بیت معاذ اللہ تیاں نال سب کچھ اندیاں بیک کے کھڑے رہے میں کہا اے دس تیری تی نال کوئی بندہ تیرے سامنے جبران بدکاری کرے کی کریں گا میں تو بچو لنگ جاؤں گا جب تک میرے خون دا قطرہ بھی تو میں تو اپنی عزت ہی بہت بیٹی کے نگاہ نہیں جان دیاں گا ہاتھ نہیں جان دیاں گا میں کہا اچھا جی ویکھ لے مولوی گل بھی کریں گا تو میں تیرے بھی تیور پیڑے لگ دے میں بچوں لنگ جائے گا جڑا میری عزت بارے گل بھی کرے میں کہا اچھا یہ 1400 سال 1450 سال بعد تیری غیرت ہے کہ تیرے سامنے تیری تین کو عزت پمال کر لگے کہ تو آنا میرے مرن تو پہلا کوئی دے نزدیک نہیں پہنچ سکتا تو میں پوچھنا صحابہ نے معاذ اللہ اس قوم میں بغیر سمجھا سی تھی آلے بہت نے بغیر سمجھا سی کہ سارے قوم میں کہ نبی لگ پاؤں کی امتیاں پیاں دیا عزتاں لگے دیا رہا اور صحابہ نے گھر آکھنے کر دیئے قوم بولتے سے اور کمی آلے بیٹا دشمن بننا ہی اگر تو آکھیں گے ہویا ہی ہویا ہے تو میں آکھاں گا اپنے دل کی غیرت تو پوچھ لیں اپنے دل کی غیرت تو پوچھ اگر تو
اپنی عزت نو اپنے اکھاں دے سامنے جبرن تو تیرے ملک دا قانون ہے ہی ہے نا رضا مندگی دا نہیں جا گیا بول تو صحیح نا رضا مندگی نال تو پیسے دو تو بتا کرو پیسے دو تو راضی کر لو راضی ہوے آئی ایم گڈ فرینڈ جنوں کہندے نے آئی لو یو ہو جائے تو کوئی مسئلہ نہیں وہ تے عدالتاں وچ بھی قانون پاس ہے تو اب یہ جج صاحب میں ماں باپ نال نہیں جانا میں وکی نال جانا ہے توجہ نہیں فرمائی نے وہ تو ٹھیک ہے کیونکہ نظام جو بن گیا ساڈا مجبوری بن گئی ہے کہ منڈا کسی کا پسند کڑی نو آ گیا تو کڑی نو منڈا پسند آ گیا ہوں تو دو بھی کام نکل گیا منڈا پسند آ گیا کڑی نو کڑی پسند آ گئی تو پھر بھی ٹھیک ہے بول تو صحیح تھا ہاں جی تو پھر بھی یہ قوم آندھی یہ پڑھاں گے تو لگاں گے کیویں پڑھاں گے نہیں تو لگاں گے کیویں میں کہ بھاجی گل موج رکھ لئی ہوں اسی دعاواں ضرور کرنے پڑھی جاؤ تو لگی جاؤ کڑی نال بیاہ کیتی جاؤ تو منڈا نال کیتا جاوے یہ تیرے ملک دا قانون ہے یہ تیرے ملک دا نظام ہے کہ جیڑا ایسے نظام چھوڑ واسطے مردہ پتر دا لوڑے بھرا دا دے وے قسم خدا دی اللہ نہ قرآن نہ پلے کئی نہ حضور نہ پلے کئی ایسے قانون مسلمان نکھرے پتر بھرا کے دتیاں بھرا کے دنڈا نہیں مارتی قوم چاند ٹکیاں دی خاطر تے تنخواہ تے پیسوں دی خاطر حضور کے قرآن مکمل گستاخیاں بہدبیاں قرآن دی دشمنیاں مون تے اس نظام دیاں کھل کے سامنے آ گئیاں نے پھر بڑھائی جا لوائی جا تے ساڈیاں دعاواں نے جے کسے دی کڑی نو کڑی چنگی لگی تو نہ نکاح کر لینا جے کسے دے منڈے نو منڈا چنگا لگ گیا بولو تو صحیح یہ قانون ہے قانون پہ دسنا میں گھر کی گل نہیں پہ دستا بولو تو صحیح نظر حضور صلی اللہ علیہ وسلم کی آل مدنی دے صحاب اے پاک میں اوہ اللہ سونا قانون اے ہی بنا پاکا بھی چھپا لیکن جب قدرت وکھاوے ڈنڈیاں وچ پھل تے پھلاں وچ کھلے جویں نوح علیہ السلام کو بول سکدا ہے جویں لوط علیہ السلام کو نہیں بول سکدا ہے جویں ولید بن مغیرہ تے حضرت خالد بن ولید کو تانا نہیں دے سکدا ہے جویں حضرت اکرمہ کو تانا نہیں دے سکدا ہے او شرم نہیں ہوندی یزید بن تانا بھاگنا کسے حلالی دا کام کسی حلالی دا کام نہیں قسم خدا بھی کر گیا نام آج میرے معاویہ دا نام ڈی این اے ٹیسٹ بن چکے ہیں ڈی این اے ٹیسٹ بن چکے ہیں جیڑا اپنے آپ میں حلالی سمجھنا چاہے حلالی تے حرامی دی مند آج معاویہ پاک دا نام ہے اور جس معاویہ نال حسن سنا فرمائے جس معاویہ نال امام زین العابدین سنا فرمائے جس معاویہ نال حسن دیوار حسین اجبال دیوار اللہ نے یہ سارے معاویہ پاک نہ سنا کی تھی نفرت رکھے دشمنی رکھے سمجھ لے یعنی حسن نہ رکھے حسین نہ رکھی امام زین العابدین نہ رکھی مولا علی نہ رکھی مولا علی جو محمد نہ رکھی محمد نہ رکھی بولو دوستو تقریر مک گئی بتی نے ترتیب رہن نہیں دیتی جس ترتیب نال میں پیش کرنا چاہتا سا تقریر مک گئی ہوں آخری گل 2 منٹ دی سن لو گے غیرت مند بندیاں واسطے جیڑے بھامیں برائی چ ملوث نے آزین چ رکھیا جے مومن دی شان ہے وہ آپ گندا ہوئے گا نا دین اپنے پیچھے نہیں موڑے گا آخر گا سونیا میں گندا تیرے محمد دا دین تے اچھا ہے نا خرے ایسے صدقے بخشش ہو جائے جیڑے پاپڑیاں برائیاں چھوڑی چ نہیں بولے آکڑ خان بن کے تے دین نو اپنے پیچھے مروڑنا چاہتے ہیں یہ ابو جہل دی دعوت ہے مومن دی شان ہے بھاویں برائی میں ملوث ہوئے گا لیکن آکھے گا میں گندا سونے رب تیرا قرآن سچا تیرے قرآن دا محبوب سچا بول تو صحیح نا ادھر دیکھو
तुसी ट्रैक्टरां नाल टुटे छित्तर बजे वेखे ने? जिन्हें जिन्हें वेखे ने दसो, हाथ खड़ा कर। नवी टूटी कोई ले आवे तो कालियां लीरां पिछे बनियां वेखियां ने, नवी कोठी ते काली हांडी पई भी वेखी है किसे? क्यों? साडे जिमीदार सियाने बंदे भैड़ी नजर वाले बंदे के सामने मझ नहीं चोंदे। जान लग्या शेर कह जाते ने छीदिया जे फलाना दोधी तेरे मझ चोण के वक्त आ गया तो पुत्र मझ ने दुध घटा जाना, तिल्लड़ हो जानी है, दिल्लड़ हो जानी है, पुत्रा ध्यान करी उनके सामने मझ ना चोवी। एवं सजनों मेरे नबी फरमाया बद नजरी ऊंट नूं हांडी च लै जांदी ते इंसान नूं कबर च लै जांदी। जे गौस दी पाक मेरा दी चंगी नजर लगे तो चोरों कुतुब बन जाते ने, ते भैड़ी नजर लगे तो कुतुबों चोर भी बन जाते हैं। बोल तो सुना, ये दस्तूर है। चंगियां की नजर लगती है चंगी, भैड़ियां की नजर लगती है भैड़ी। सोना नबी का फरमान भी सुना दिता, अफसोस भी करे जेड़ी कौम ट्रैक्टर में बद लगती तो बचाओ, जेड़ी कौम टूटी हाँ जी 2022 मॉडल हो गई, रंग रोगन बड़ा सोहना, पाकियां कालियां बन दे छिंदिया रंग पई थोड़ी कढ़ भी आई किसे भैड़े वेख लई तो फुक जानी है। ये भी बचाओ, कोठी का रंग रोगन भी बचावे, काली हांडी रख के। मैं पूछना वो फूलों रखियां धीयां वो जिन्ना का मुल अर्श फर्श नहीं हो सकता, अर्श फर्श नहीं हो सकता, हैदत दिया कसबोना लाख मुशरखी मेकअप तैयार करके वैगन रक्षा आ गया टी मौलवी जी बच्चे तैयार है ले जा रक्षा हो गया पिछू मेर आ गई टी भी थोड़ी भी तैयार हो जी साडी भी तैयार है ले जा वो वैगन वाला ले गया पिछू आ गई बड़ी वैन एक्सपायर कॉलेज की एक्सपायर कॉलेज समझते जी जिथे धी मुसलमान की पढ़ के ना प्यो जोगी ना भरा जोगी ना खामद एक जोगी, ये 70 सरां तो सलूट करेगी पर एक खामद के सामने सिर नहीं झुकाएगी। ये लानती तरीन का नतीजा 70 कुटिया देखेगी सर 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 मैं पेशाब ना कर आवा अद्धी अद्धी रात पठाना के चलान कट भी नजर आएगी पर साईं काम को अच्छा नजर नहीं आएगी। इस पढ़ाई का नतीजा इस निजामी तालीम का नतीजा अंदर वो बैगन आई एक्सपायर कॉलेज चौधरी जी थोड़ी भी तैयार साड़ी भी तैयार ले जा रिक्शा ले गए वैगन वाले ले गए गड्डियां ले गए साढ़े भाई गुलकार साहब मौलाना फरमा वाले मैं सारे रिक्शे वाले मार दे रहे सुबह सुबह सब यही ले जाते मैंने करो वो बकरी काम उधारी नहीं देंगी मझ काम उधारी नहीं देंगी बोलते से है लड़की कीमती चीज कॉलेज भी जाती है जनाब फलानी सोसाइटी यूनिवर्सिटी भी जाती है फलाने कॉलेज भी जाती जितने मास्टर सीधी मारे धी साड़ी नचन लग पड़े ये पूरी रेस है ये चाटी रेस है जनाब जी ये मूंग नवी रेस रोज नवी खाना पानियां रोज नवी ड्रामे हाँ जी पिकनिक ते मरी ते पिकनिक अद्धी अद्धी रात ये सर नाल मरी ते पिकनिक भी करती ते तल्ला पियो भज्ज नमाज पढ़ी होंदा ये पिकनिक का भी करदी और नमाजा पढ़ी होंदा ये छक्के की होगी तो भजना पड़ी होगा ये हाकिया भी खेलदी तो भजना पड़ी होगा और चलिया जिन अर्ज कर गया भावे को अपने भावे को पराए शेख हुसैन की मौला अली का कोई तल्ला सज्जन नहीं हो सकता तो सिद्दीक अकबर का भी कोई तल्ला सज्जन हो सकता। कौन समझ लगी जे के कोना आजा पाक नबी दे दर को आजा पाक नबी दे दर को ओ छड़ शेख मीरा समझाना आजा नबी दे दर को इल्म अंग्रेजी कुल छुड़ा इल्म रसूल रसूलुल्लाह अंग्रेज़ों दा भाषा के सिता पाक नबी ने
صحابہ او اہل بیتی صحابہ او علم سمجھانا جی کر لے سمجھانا جی آجا او آجا نبی اور چھڑکے بی بی کنجر خانہ کری او جتھی کنجر نچتے ہوں او تھی بڑے آکر او غیرت دین ایمان بچا لے او لاوا غیرت دین ایمان بچا لے او خبروں کیوں سہرا دین کر لے تو مولو اے خودوں سمجھانا دین اور سنت والے کبھی پوری او پھپلے بچائی او انسان کی شکل ہے سوری کھوتے بچے مرینا خچر مروزی انٹا او تیروں بسے بلاما جی کلام نور موالو اے خوب سمجھانا جی او آجا پاکی نبی دے اور آج بھی اور ننگیاں پھولیا اور پردے چیاں کوئی فیصلی پرپلا پاور تو پیپی کا کامیاں نہیں اور کپڑے پھٹ گئے اور یارا کپڑے پھٹ گئے اور نہ لگتا نہ جی کر لیتا یار منا لے ایہو پہ سمجھانا دی آجا پاکی نبی دے درد اللہ سونا توڑا بیٹھنا قبول فرمائے کسی دے دل آزاری مقصد نہیں کسی نال دشمنی مقصد نہیں دوستی مقصد سی رب جان دے جے توڑے جوڑیاں دا صدقہ رب میں پلیت دی عزتہ محفوظ فرمائے دوست دا اوہی جڑا عزت جان مال ایمان دا سانجا تے جے نہ ہوئے تے پھر اے دنیا دیا بیٹھ کھاں تے 4 دن گپا شپا لا لانگے آخرت دی ہمیشہ دیاں جدائیاں وہ گاٹے ہو جان گیا جے آخرت دیاں دوستیاں تے محفلہ چاہوں دے جے تے سونے ہو ان دا ایک کوئی طریقہ ہے محمد دی غلامی قرآن دی تابعداری دعا اللہ سونا میریاں اے چند گزارشات مومنان قبول کرنے دی توفیق عطا فرمائے حق سمجھنے دی توفیق دے دے روستے عمل کرنے دی قاری صاحب مولانا مفتی رمضان صاحب قرآن مجید ختم قرآن پڑھنگے سب دوست محبت نال سماعت فرماؤ